اے اج بھی اگر کسی نو اے اعزاز حاصل ہے کہ جدو بھی کوئی گل بن جاوے تو حضور دے واسطے نعرہ لایا جاوے اور آکھیا جاوے یا رسول اللہ میرا تن بدن تواڈے واسطے ہیں جی، تیرے دشمناں نال میری دشمنی تے میرا ہر سجن تیرے واسطے ہیں جی، میرے سونیاں منمونیاں میرا تن بدن تیرے واسطے. اے اگر کوئی نعرہ لاؤندا تے اج بھی اعزاز لبیک والے نوں ہی حاصل ہے. اور ساڑی پنجابی دی مثال آکھے اس آکھیا سچ آکھاں تے بامبڑ بلدا کوڑ آکھاں تے ایمان وینا، یعنی ایمان سچ آکھاں تے بامبڑ بلدا ہے، جھوٹ آکھاں تے ایمان جاندا ہے. اے لاہوری زبان ہے جڑی ساڑے کول پنجابی بولی جاندی. اور جھوٹ آکھاں تے پاکستان جاندا ہے. سچ ہے کہ انہاں سارے نو تیار تا تساں آپ کیتا، سچ ہے وے، حقیقت ہے وے، اور انہاں نو کچھ نہ آکھاں تے پھر پاکستان جاندا. یہ ساریاں کیتیاں دھرتیاں تے تواڈیاں اپنیاں آ گئیاں سامنے. اور بابا جی نے کیا سی اللہم احسن مددا. اسی اس مرد کلندر دی دعا دا ایک ایک حرف بلکہ زیر زبر پوری ہوندیاں دیکھ رہے ہیں. اور اے دعا ایویں نہیں فرمایا کلیاں کلیاں کر کے ماری، کلیاں کلیاں کر کے، ہاں جی کلیاں کر کے، پھر گن بھی لے، پھر چن چن کے، کوئی شہر رہتا نہیں نہ گئی پیچھے. اوئے ہوئے اوئے تسی کہندے ہو جناب 10 منٹ کے اندر فوراً ہائی کورٹ کے اندر حاضر ہو سارے. کیا ہوا ہے جی؟ ہائی کورٹ کے بلڈنگ کے شیشے ٹوٹے ہیں، ہائی کورٹ کی بلڈنگ کے شیشے ٹوٹے ہیں، دروازوں کو دھکے لگے ہیں، فرنیچر الٹا ہوا ہے. اور 10 منٹ دے اندر او حاضر ہوئے جنہیں ہائی کورٹ دے شیشے توڑیں تا جنہیں گستاخی رسول کی تھی او کتنی دیر حاضر ہوئے؟ اے دسو سانو اے دسو. پھر کہندے سن کہ جناب کیلیاں دی ریڑی روکی. میں کہ کوئی شاید بچی دا رہی نا پاکستان ہے، بانیان پاکستان انہاں دیا تصویریں بھی جلا دیتیاں، مساجد بھی جلا دیتیاں ہیں جی. پھر لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھیا ہویا ان دے اتے بھی جناب ڈنڈے برسا دیتے. کہنے سن جی ان کو تمیز نہیں ہے. میں کہا سانو تمیز سی اپنے تے پرائے دی، اور سانو تمیز مرد دم تک رہ گی اپنے اور پرائے دی. اور انہاں دی تمیز کیوں ترٹی؟ انہاں دی تمیز کیوں کپڑے باہر ہوئے؟ اس واسطے کہ تسا جے ناموں سے رسالت تے غداری کی تھی. تو آٹے کینٹ جے صرف اپنی بدماشیاں واسطے سن، حضور واسطے نہیں سن، تے پھر ایک کینٹ کے میں سلامت رہ سکتے سن؟ ایک کوئی شاید سلامت نہیں رہ سکتی. ہاں فیتے بھی اٹھ گئے، برتیاں بھی پاٹ گئیاں، گھرانج بھی آگ لگ گئی ہیں جی، ہر شے تباہ ہو گئی. اور جناب پوری دنیا ہوتے بھی مذاق بنایا. سانو کہندے سن یہ سیکیورٹی رسک ہیں. میں کہا بچوں اسی سیکیورٹی رسک نہیں ہاں، اسی محمد عربی دے غلام ہاں. اسا تا جناب سارے تیر سینے ہوتے کھا کے، گولیاں بھی سینے ہوتے کھا کے کیا اوئے اس وطن دے بارے اسی کسے نو گل نہیں کرن دینی. اے وطن ساڑے بڑیاں نے بنایا، اس دی طرف کوئی میلی آنکھ نہ بیکے، اس دا پتہ بھی ٹوٹے بلکہ جناب خزاں دے موسم میں سک کے جھڑے تا ساڑے دل نو اے بھی گوارا نہیں ہوندا کہ اس دا پتہ تھلے کیوں ڈگیا. آج تا ہر شاید تہو بالا ہو گئی. کیوں ہوئی؟ اس واسطے کہ تسا غداری کی تھی ناموں سے رسالت لا. ہاں جی تو انو اپنی عزت پیاریاں سن. لیاؤ آج کتھے کس دی عزت؟ آج تا جناب جنہ دے موچ دند رہی بڑھیاں زنانیاں او بھی تو انو ماں بہن دیاں گالاں کٹ رہی ہیں. سانو کوئی کٹے گا حضور دی وجہ نال کٹے گا، تو انو کٹ رہے ہیں ناموں سے رسالت تے غداری دی وجہ نال. آج او جڑا گستاخ رسول گیرٹ ویلڈر او ملون او خوش سی ساڑھے پھڑے جانتے تیرے پکڑے جانتے ہو ناراض کیوں ہے؟ اسی ساری گل سمجھنے ہیں. ہاں اسی آج بین الاقوامی میں نے کہنے جی کہ ہمیشہ ادارے جڑے نا او محب وطن لوگاں نال کھڑے ہوندے. میں کیا پتہ لگ نہیں گیا محب وطن کون ہیں، لیکن میں جڑی گل کی سی میں آج بھی اس تے قائم ہاں کہ اینج گل نہیں ہے کتی چورا نال رلی ہوئی ہے. اس طرح ممکن نہیں یار. ساڑی واری آوے تو تواڈے اصلے بھی باہر آ جان.
ਤੁਹਾਡੀਆਂ ਬਦਮਾਸ਼ੀਆਂ ਵੀ ਬਾਹਰ ਆ ਜਾਣ, ਹਰ ਚੀਜ਼ ਤਹਿ ਬਾਲਾ ਹੋ ਗਈ, ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਦਮਾਸ਼ਾਂ ਨੂੰ ਖੁੱਲਾ ਛੱਡਿਆ ਹੋਇਆ। اور جناب کہنے جی ہم نے اے لوگ سمجھتے ہیں کہ مولویوں کو گل نہیں پتا، اسی ساری گلاں وچوں جانتے ہیں۔ کہنے جناب کہ جناب ہم نے انٹرنیٹ بند کر دیا، میں کہا انٹرنیٹ بند نہیں ہویا، تساں کی کیتا جڑے سوشل میڈیا ویکھ رہے ہیں انہاں واسطے گھراں دا انٹرنیٹ کھلا رکھیا ہویا، تے جڑے جناب میدان وچ جناب بروڈا وچ آن والے ہیں، جڑے جناب ایتھے اگا شگا لان والے ہیں انہاں واسطے تسی نمبر کھلے رکھے ہوئے ہیں، وہ آپس سے رابطے کر کے اوتھے پہنچ رہے ہیں، گھر والے تساں سارے راہ انہاں نوں کھلے دتے ہوندے ہیں۔ اس واسطے تے تباہی مچ رہی ملک دی، اس واسطے تے جناب آگ لگ رہی ملک وچ۔ اور اے سانو کہندے سن روڈاں کیوں بند کیتیاں، میں کہا ہن تانوں بھی کوئی پوچھن والا ہے کہ تسی پورے پاکستان نو آگ کیوں لائی ہیں جی؟ اور کیوں انہاں نوں کوئی پوچھن والا ہے جڑے انہاں واسطے آئی ایس پی آر دے نمائندے کھڑے ہو کے کہندے سن کہ 6 مہینے مثبت رپورٹنگ کرو پاکستان وچ بہتری آ رہی، اور مردودو سانو اے بہتری وکھائی تساں حضور دے دین دا رستہ روک کے اے بہتری وکھائی ہیں جی، آسیہ نو باہر بھیج کے اے بہتری دکھائی، ممتاز قادری نو پھٹے لا کے اے بہتری دکھائی، ڈب کے مر جاؤ۔ اگر اے بہتری سی تے اس نالوں بہتر سی کہ تسی بھی پاکستان چو دفع ہو جاندے تے اس ملعون نو بھی لے کے باہر چلے جاندے۔ محمد عربی دے غلام سکی روٹی کھا کے پانی پی کے گزارا کر لیندے، نہ تسا معیشت دا ککھ رہن دیتا، جو کچھ بچیا ہو پاکستان نو اگ لوا دیتی۔ اے تہاڈی پالیسیاں، اے تہاڈیاں پالیسیاں، کوئی تانوں پوچھن والا نہیں۔ اوے اے کہندے کہ جناب اینو پوچھو، میں کہا اس مردود نو تو پوچھ رہے ہیں جنہاں نے اس غبارے چ ہوا بھری، جنہاں نے جناب 10 سال اس جناب کھوتے دے اندر پلان اور جناب تھڑا اور اس دی رسیاں تیار کیتیاں، انہوں نے نہ پوچھیے۔ آج اپنی عزت تے باری آئی تو جناب رینجر بھیج کے پکڑ لیا۔ اس دن اس نو کیوں نہیں پکڑیا جس دن جناب انہیں بیٹھ کے کیا سی او فرانس دے ملونہ دے نال، اور جناب اس نو کیا سی کہ جناب میں نے ملونہ رہا کروائی ہے۔ اس دن کوٹا نے کیوں نہیں سی 100 موٹر لیا کہ جناب ساڑھے فیصلے ہیں، تو آڑے فیصلے نہیں ہیں، اے سارے امریکہ اور یہودیاں دے فیصلے ہیں۔ اور اگر تسا محمد عربی دا فیصلہ منیا ہوندا تو کدی بھی ممتاز قادری نو پھٹے رلایا ہوندا، کدی بھی ملونہ نو اس ملک چو رہا نہ کیتا ہوندا، لیکن تسا ہمیشہ امریکہ اور امریکہ دے ایجنٹا دی طرف کھڑے ہوئے ہو۔ او سپریم کورٹ بھنگ پی کے ستی رہی سی اس داڑے، او ہائی کورٹ جناب چرس پیتی ہوئی سی اس داڑے، جس دن جناب اس امت مسلمہ دا لیڈر جناب علامہ خادم حسین رضوی 7 مہینے جیل کٹ رہے سی، یہ سارے مردود کتھے سن اس ٹائم؟ اس دن کتھے سن سارے؟ اور جناب جدو ساڑھے کارکنان دی جناب 8 مہینے تک 7 مہینے تک کسے کورٹ سنوائی رہی سی، اس دن سپریم کورٹ کتھے سی؟ اور جڑا جناب انصاف اور رہائی دے واسطے اے محسن پاکستان اور اس امت دا محسن ڈاکٹر عبدالقدیر خان جناب اپنی آزادی واسطے بلک گیا دنیا تو چلا گیا، اس دن کوٹا کتھے سن؟ جس دن دھی عافیہ صدیقی باہر جا رہی سی اس دن کوٹا کتھے سن؟ جس دن کشمیر دا سودا ہو رہا سی اس دن مردود کتھے سن؟ انہاں نو یاد آیا تے جناب یاد آیا، اور پھر اے ہویا کہ یہ کسی نے نہیں پوچھا اور نہیں جی لیڈر پکڑا جائے تو یہ کچھ ہوتا ہے۔ میں کہوں کیڑا لیڈر کون جناب گلنا اسیا اپنے بابا جی کو پڑھیا دوویں جہان بھی گھر کو جان، حضور دی عزت دا مسئلہ اس نالوں وڈا۔ اور پاکستان دے اندر اے بڑی بڑی سازش ہے، اس دے اندر ساڑھے جرنیل بھی ملوث ہیں جی، ساڑھے جرنیل فوجی نہیں نا، فوجی تا جناب وہ جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے جان دیندا اور آج بھی جان دین نو تیار ہے۔ میں جرنیل نو فوجی نہیں مندا اس واسطے کہ کدے بھی کوئی جرنیل آج تک پاکستان واسطے شہید ہویا؟ انہاں تا لٹ کے اتھوں جناب جا کے باہر کھا دیاں، اے ٹر جان کے بعد چو گلاں کرن گے۔ اج باجوی ہوری جناب فیض ہوری ٹر گئے تے سارے پچھوں گلاں کر دین۔ الحمدللہ اے حضور دے غلاماں نو اعزاز حاصل ہے کہ سامنے بٹھا کے بھی وہ گل کیتی سی جڑی اج بھی کر رہے ہیں۔ اس واسطے کہ ساڑھا علامہ سانو دس گیا یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند، یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند، بہاروں کے خزاں لا الہ الا اللہ۔ ہاں اساں تا اپنے وڈے کوئی سنیا جو کچھ مرضی ہوئے اساں حق دی گل کرنی اور اساں سچ دی گل کرنی، اے ساڑھا بنیادی عقیدہ اور اے ساڑھا بنیادی نظریہ کہ کچھ بھی ہو جائے اسی حق نال کھڑے ہونا اور حق دے رستے ہوتے چلنا۔ اے سارا کچھ اسی تو اس ٹائم بھی کیا سی اور اے ٹر جان کے بعد چو پتہ لگے گا کہ اے ملے ہوئے سن۔ اس واسطے فوجی تو ہوئے نا جڑا آج بھی اس دی دل دی رمک کے کہندی کہ کشمیر واپس لئیے، جڑا جناب ایتے ہاتھ پا کے ٹریگر ہوتے کھڑیا وہ کہندا مینوں آرڈر دیو میں آج سری نگر چتر کے اپنی بہنوں دی عزت بچاواں۔
وہ تو کہنا کہ چلو چلیے فلسطین ایک جمعہ پڑھن واسطے، وہ تو کہنا جناب کارگل دی جناب برف پوش پہاڑیاں دے ہوتے میں رات دے وقت قبضہ کر لواں گا، لیکن مینوں ویچن والے سیاستدان تے جرنیل ہون گے۔ اس واسطے اس ملک دی تباہی دے اندر اور غداری ناموس رسالت دے اندر، ختم نبوت دے اندر ایک جج بھی شامل ہیں، ایک جرنیل بھی شامل ہیں، ایک جرنلسٹ بھی شامل ہیں، ایک مولوی اور پیر بھی شامل ہیں جڑے انگریز دی نسلوں دے نوازے ہوئے لوگ ہیں۔ باقی کوئی اقتدار دی لڑائی لڑ رہا، کوئی اپنی سیٹ دی لڑائی لڑ رہا، کوئی اپنی سس دی لڑائی لڑ رہا۔ اے جناب پاکستان دی حقیقت ہے، کوئی اپنی سالیاں دی لڑائی لڑ رہا، ہیں جی کوئی جناب اپنے جوائیاں دی لڑائی لڑ رہا۔ اے پاکستان دے نال کھیل اور تماشا انہوں نے جناب اتو لے کے تھلے تک بنایا ہویا، لیکن محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم دا دین آئے گا۔ اے آثار دس رہے ہیں، اے آثار دس رہے ہیں۔ اسی کہندے سا بابا جی فرماندے سن اوے رب رب ہے، سانو سمجھ نہیں سی آندی کہ جناب کیویں جی اتنے طاقتور اور ہے جنوں گچھڑ چایا ہویا گود چایا ہویا، اے کیویں ایک سارے ایک پیج تے ہیں، لگ پتہ نہیں کیا ایک پیج تے کیویں۔ آج تک جناب بانیان پاکستان دی روحاں بھی تڑپ اٹھیاں ہونیاں کہ انہاں پاکستان نال کیتا کیویں، جڑے آ کے باہر کہندے سن جناب یہ چند لوگ، میں کہا یہ چند لوگ نہیں ہیں، یہ انشاءاللہ محمد عربی کے وہ غلام ہیں جو اب سمندر کی طرح آئیں گے۔ ہاں اور سانو درد ہے نا پاکستان دا، بابا جی نے کہا سی انہاں نہ مارو، اے ساڈے اپنے بچے ہیں۔ ہن کی ہو رہا، ہن تانوں اس مرد کلندر دا ایک لفظ یاد آئے گا اور ایک گل یاد آئے گی، جنہیں جی دا قدر نہیں کی تھی، ہن کہندے نو بڑے سن۔ بابا جی فرمایا سی او جھلیو ساڈے نال ٹر پو، کل تانوں ساڈے جے بھی نہیں لبنے۔ بابا جی تواڈے جے تواڈے تے کارکن دی جُتی جا رہی انہاں نوں لبنے ہن۔ بابا جی فرماندے سن وہ چھپ کر کرتے ہیں تدبیر اسے کہتے ہیں، ایسی تدبیر کہ اوئے اس نے پیچھے ایک چھپیا ہوا راز نے جس نے تواڈی تباہی بھی پھیر دینی، او فوجیو او جرنیلو اسٹیبلشمنٹ دیو پالتوو اے تواڈی تباہی بھی پھیر دیں گے، ہیں جی او جناب اے طاقتورو گنڈو کہ وہ چھپ کر کرتے ہیں تدبیر اسے کہتے ہیں۔ چھپ کر کا معنی یہ تھا کہ جب تم نے ان کے بارے میں بات کی اور یہ کھڑے ہو گئے، ان کی مدد کو امریکہ بھی آئے گا، ان کی مدد کو رشیا بھی آئے گا، ان کی مدد کو عالمی اسٹیبلشمنٹ اور غرے بھی آئیں گے، تمہارا ککھ نہیں رہنے دیں گے۔ یہ اس کا معنی تھا، وہ چھپ کر کرتے ہیں تدبیر اسے کہتے ہیں، اور ہم دھر لیے جاتے ہیں تقدیر اسے کہتے ہیں۔ تقدیر ہے لکھ رہی سی انہاں دی بچت تائیں کہ ناموس رسالت نہ کھڑے ہو جان، اے ختم نبوت نہ کھڑے ہو جان۔ اور بابا جی فرماتے سن تسی ساڈا رستہ نہیں روکیا، تسی دین دا رستہ روکیا۔ ہاں دین دا رستہ روکن دا جناب ابو سفیان بھی آوے، ابو جال بھی آوے، ابو لہب بھی آوے، عتبہ بھی آوے، شیبہ بھی آوے، دین دا رستہ تا نہیں روکدا، دین دا رستہ نہیں روک سکدا۔ دین دا رستہ روکن واسطے فرعون بھی آوے، حامان بھی آوے، شداد بھی آوے، قارون بھی آوے، دین دا رستہ نہیں روکدا۔ دین دا رستہ روکن واسطے مشرف آوے، نواز شریف آوے، ضیاء الحق آوے، ایوب آوے، بھٹو آوے، اور جناب اس تو بعد عمران آوے، زرداری آوے، شہبازہ آوے، دین دا رستہ نہیں روک سکدا۔ ہاں اور قرآن کہندا کہ جدو اسی حق نو باطل تے مار دے نا فیدمغو فیضا ہوا ضاحک، اور اسی جناب باطل تا بھیجا کاٹ کے رکھ دیتے ہیں۔ آج بھیجا نکلیا کہ نہیں؟ ہاں آج نکل گیا نا بھیجا۔ ہاں تواڈے کو موقع سی تسی حضور دی ناموس نہ کھڑے ہو جاندے ہو، معیشت اونج بڑھ گئی، ختم، رہندی شہندی کسر جڑی عزت سی او بھی ختم، اور جنہیں حضور دی گل عزت دی گل نہ کیتی ہوئے اس دی عزت ہو ہی نہیں سکتی۔ ہاں بابا جی فرماندے سن سارے کائنات عزت اس نے ہی مل سکتی جڑے میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم دے در تے چلا جاوے، ہاں حضور تے در تے سر جھکا لوے۔ لیکن انہوں نے کہا نہیں نہیں ہم تعلقات توڑ لے، میں کہا لو اللہ تعالیٰ نے احصہم عددا واقتلہم بددا، ایک ایک حرف ایک ایک لفظ پورا ہو رہا اور انشاءاللہ پورا ہوتا رہے گا۔ اے تا جے تماشا مزید لمبا ہونا، ہاں اے تماشا بنے اے اس دا معنی ہے کہ کہنے جی 2 حصوں میں تقسیم، میں کہا جی 100 میں بھی ہو جائے، کہا جو تھا کہ علیحدہ علیحدہ کر کے چن چن کے، تو یہ ہونا تو ہے، یہ ہونا تو ہے۔ اگر آج بھی بچت چاہتے ہو حضور کے دین کی طرف واپس آ جاؤ، آج بھی آج ہی جویں قوم یونس، حضرت یونس علیہ السلام دی قوم سی نا، جدوں نے جناب عذاب دے آثار ویکھے نا تو ایک او قوم ہی بچی، اے عذاب دے آثار ہیں، اے پاکستان دی تباہی دے آثار ہیں جڑے تانوں تے مینوں نظر آ رہے ہیں۔ اور اینڈ کر کے جدوں آثار قوم یونس نے دیکھے نا او فوراً سجدے وچ گر گئے۔ آج تسی بھی آثار دیکھ رہے ہو، ایک اے خطہ بچیا سی، اے پاکستان اس طرح رہے گا تو امت مسلمہ دی قیادت کر سکدا نا،
कल कोई उठ के कह दे जी ये मेरा महल्ला है, मेरा महल्ला है, इंज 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 तो नहीं ना। ये पाकिस्तान साढ़े वड्डियां ने 10 लाख मुसलमानों दी कुर्बानियां दे के बनाया, खून दी नदियों ते पाकिस्तान बनया। इस वास्ते बनया सी कि जनाब इत्थे जरनैल अयाशी करन, इत्थे सियासतदान अपनी बदमाशी करन, और जनाब इत्थे जज अपनी मनमानियां करन, इत्थे ब्यूरोक्रेसी गरीबा दा खून चूस के उन्होंने जनाब मार मार के इंसाफ मंगण वाले जनाब गोली दी जावे। इस वास्ते दित्या सी। और ये भी गल है कि असी खुश नहीं है इस गल दे उत्ते कि जड़े बंदे मरन या किसी भी एहतजाज के अंदर असी खुश नहीं है। सानू पता कि गोली का जख्म कितना गहरा होंदा, लेकिन असी तुहानू मना करदे सां कि इस तरफ ना हो। ये दिन फेरने तिल कल अय्याम नुदाविलुहा बैन अन्नास। रब फरमांदा असी लोगों के दरमियान दिन फेर के रख देंदे हां। अज भी मौका आ के हुजूर दे दर ते वापस आ जाओ, हुजूर दे दीन दे वापस आ जाओ। अगर कोई खुशहाली और अमन और इज्जत दे सकता तो हुजूर दा दीन दे सकता, और हुजूर दे दीन दी तरफ वापस आ जाओ। और मैं पूरी पाकिस्तानी कौम नू कहना कि अगर पाकिस्तान बचाना चाहते हो तो फिर आओ हुजूर दे दीन दी तरफ। हाँ, बिलाल अज हब्श, सुहैब अज रूम, सलमान अज फारिस, अबू लहब अज मक्का, इन शिबुल अजबीज। अगर तुहानू एक चीज इकट्ठा रख सकती तो हुजूर दी मोहब्बत है। और बलोच नू अगर पाकिस्तान कोई चीज इकट्ठा और मुतहद रख सकती तो हुजूर दा दीन है। सिंधी नू रख सकती तो हुजूर दी मोहब्बत है। पठान नू रख सकती तो हुजूर सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इश्क है। और पंजाबी नू रख सकती तो हुजूर दी नामूस है। ये सारियां चीज़ां अगर इन्हां सारियां चीज़ां नू कट के तुसी आखो कि असी पाकिस्तान नू रखांगे, हाँ, सबसे पहले पाकिस्तान का नारा लगाने वाले आज पाकिस्तान जला क्यों रहे हैं? सबसे पहले पाकिस्तान का नारा लगाने वाले आज पाकिस्तान की इमलाक को नुकसान क्यों पहुंचा रहे हैं? हमें ये सिखाते थे कि जनाब नहीं छोड़े, आप दीन की बात करते हैं, सबसे पहले वतन होता है। मैंने कहा हम दीन की बात इसलिए करते हैं कि सरदाद नदाद दस्त दर दस्त यजीद, अक्का के बिला ला इलाहा अस्त हुसैन। हम इसलिए बात करते हैं कि सर तो कट सकता है, इस्लाम की अलिफ के बारे में भी बात नहीं हो सकती। तुम कहते तो सबसे पहले पाकिस्तान और ये वतन है, वतनियत की बात करो। आज वतन कोई तोड़ के रख दिया है, आज वतन कोई आग लगा के रख दी है, आज वतन कोई भून के रख दिया है, अपने और बेगाने बन के आज वतन को तबाह करके रख दिया है। इसलिए सबसे पहले इस्लाम फिर पाकिस्तान। हाँ, जब इस्लाम की बात की होती तो फिर हमें यह दर्द होता है कि नहीं, इसकी टहनी भी नहीं तोड़नी। यह मुल्क ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह की बुनियाद पर बना है। सारे बयानिए बोसीदा है, सारे बयानिए जनाब बिल्कुल झूठे हैं। एक ही बयानिया है, वो मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम का दीन है बस। और इन्न दीन इंदल्लाहिल इस्लाम, जो चीज अल्लाह के यहाँ भी हक है, अल्लाह के यहाँ भी सच है, उसके हबीब के यहाँ भी सच है जी। बाकी सारी बातें झूठी है, सब कुछ झूठा है। और सारी चीजें जो कोई किसी तरफ से घड़ के लाए, वो कैपिटलिज्म लाए, वो जनाब सोशलिज्म लाए, वो कम्युनिज्म लाए, वो जनाब लिबरलिज्म लाए, ये सारे इज्म झूठे हैं। एक मोहम्मद अरबी का दीन सच्चा है बस, और यही सच्चा है। अगर पाकिस्तान की बका चाहते हो तो आ जाओ हुजूर के दीन की तरफ, वरना तुमने हर बयानिया देकर देख लिया, हर कोई अपने अंदर इस मुल्क के खिलाफ एक फिरौनियत, एक आग रखता है। अगर उस आग को बुझाना चाहते हो और उस आग को ठंडा करके बाग लगाना चाहते हो तो वो हुजूर का दीन ही है। वरना तुम मजीद इस मुल्क को नुकसान करा बैठोगे, इस मुल्क को इमरान के पीछे लगा के नुकसान करा बैठोगे, इस मुल्क को नवाज शरीफ के पीछे लगा के नुकसान करा बैठोगे। हम ये कहते हैं इस मुल्क को मोहम्मद अरबी के दीन के पीछे लगाओ। और वो दीन वो है जो सलमान को फारिस से लाकर अबू बकर उमर का भाई बना देता है और अबू लहब को मक्के में रहते हुए बेगाना कर देता है। हाँ, जो आओ हुजूर के दीन की तरफ और आओ हुजूर की मोहब्बत की तरफ और आओ हुजूर सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम के इश्क की तरफ, ताकि तुम्हारी आकबत भी सवर जाए और पाकिस्तान भी तासुबह क़यामत कायम और दायम रह सके। वरना जिस तरफ और जिन बयानियों पर तुम लेकर जा रहे हो, मजीद डंग खाने से बेहतर है हुजूर की चौखट पर अपना सर झुका दो, सर झुका दो और हाथ बांध के खड़े हो जाओ। या रसूलुल्लाह 76 साल हो गए आपके दीन के साथ हमने गद्दारियां की, अब हमें माफी चाहिए। और ये करीम है वो सरवर कि लिखा हुआ है दर पर। यह मुमकिन नहीं है कोई कितना भी गुनाहगार हो वो जाए हुजूर के दर पर। आज भी मौका है, आज भी हुजूर के दर पर ले जाओ। हमारे इमाम ने कहा था
آج لے ان کی پناہ، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ پاکستان کی بقا اسی میں ہے کہ حضور کے دین کی طرف آ جاؤ، اور حضور سید عالم صلی اللہ علیہ وسلم کے دین کے پیچھے پی ٹی آئی والا بھی چل سکتا ہے، نون بھی چل سکتی ہے، جناب پیپلز والا بھی چل سکتا ہے۔ جب اس کو پتہ لگے گا کہ اب محمد عربی کا دین عدل دے گا تو وہ چھوڑ کر زرداری کو حضور کے دین کی طرف آئے گا۔ اور اگر تم نے یہ نہ کیا تو پھر یہ یاد رکھ لینا کہ اب پاکستان کو تو کوئی اور چیز نہیں بچا سکتی حضور کے دین کے علاوہ۔ پاکستان کی بقا کا ضامن اب اسلام ہی رہ گیا ہے جس کے نام پر یہ بنا ہے۔ اگر تم نے اب بھی غداری کی تو پھر ہم بھی وہ خدا نخواستہ جناب ہمارے منہ میں خاک کہ ہمیں بھی وہ دن نہ دیکھنے پڑے جو 71 والے دن ہیں، اور یہ کہا جاتا ہے ہم بڑے مضبوط ہیں، اور کوئی مضبوط نہیں۔ اللہ کی ذات سب سے طاقتور ہے، اس کی حکمتیں سب سے غالب ہیں۔ واللہ غالب علی امرہ اور لا غالب الا اللہ۔ اللہ کی حکمتوں کے آگے کوئی چیزیں نہیں ٹھہرتی، اسی طرح سارے ہی شے کوئی نہیں۔ اللہ دیا حکمتاں بڑیاں غالباً۔ اللہ تعالیٰ تو ہانوں تے مینوں حضور نال وفا کرن دی توفیق عطا فرمائے، اور اس پاکستان دی بقا واسطے